اگر آپ نے ابھی تک ہمارا چینل سبسکرائب نہیں کیا تو ابھی سبسکرائب کریں اور بیل آئیکن کو کلک کر کے ہماری لیٹسٹ ویڈیوز کے بارے میں اپڈیٹ جانیں۔ دین بچا گے لال علی دے، لال علی دے، دین بچا گئے لال علی دے۔ جنہوں سمجھ آوے وہ ذرا ایک ہاتھ سجا چوک کے کہہ دے سبحان اللہ۔ دین بچا گئے لال علی دے تے کول نبھا گے لال علی دے، دین بچا گے لال علی دے۔ نانے دا سر اچیاں کرن لئی، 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 سیس کٹا گئے لال علی دے، دین بچا گئے لال علی دے، لال علی دے۔ ایک سی اکبر ایک سی اصغر، ایک سی اکبر ایک سی اصغر، دنیا پہ چھا گئے لال علی دے، دین بچا گئے لال علی دے۔ ہندی طاقت ہندی طاقت زور نہ لایا، حرف کھڑی میاں کشمیر میاں محمد بخش آری آری باری توجہ کرو ذرا۔ ہندی طاقت زور نہ لایا، بیٹھے من رضائیں، دنیا تو پیاسے ٹر گئے، دین دنی دے سائیں، کہہ دیں ذرا سبحان اللہ۔ آل نبی شکل اڑا دی، نام لیا لکھ پاپ نہ رہنے، نام لیا لکھ پاپ نہ رہنے، تے میل اندر دی جان سب کی لکھ دینا۔ غالب شیر اللہ دا ہو سی، اتے پائی پاک نبی دا، غالب شیر اللہ دا پائی پاک نبی دا، گنتر دے وچ آ نہیں سکدا رتبہ مولا
سردار علی دا پیا دو عالم وچ چلدا اے سب کاروبار علی دا جے جنت وڑنا چاہنا ہے رکھ دل وچ پیار علی دا خبدار علی ہے گج وج کے ایک نعرہ مار علی دا آل اولاد تیری دا منگتا آل اولاد تیری دا منگتا تے میں کنگال زیانی تے پاؤ خیر محمد تائیں صدقہ شاہ جیلانی مرشد دے دروازے تے کملا یہ چوکاں نویں نویں نا یار بنائے تے وانگ کمینے لوگاں نویں نویں نا یار بنائے وانگ کمینے لوگاں آخری شعر خش خش جنا خش خش جنا قدر نہیں میرا میرے بابا نو وڈیایا میرے مرشد نو وڈیایا میں گلیاں دا روڑا کوڑا اتے محل چڑھایا سائیاں